دے وچوا جو کیڑا غاوی عباس دا علم لاونا حلقے تے لے کے ٹرنا چمنا تلے حاضریاں پکاونا ثواب سمجھ اے پہلی سنت تے پتہ لگنا کون علم آ دکھیاں دے غم مکانا اے بس جہرا اے دکھیاں دے غم مکانا فیملی نال میرا تعلق مدینے والے سید ترس کرے انشاءاللہ پتر آسی تے ضرور آسی او اس مجلس دا بانی او سی یو ستارہ جیٹھ او سی 60,000 میں نیاز دے سی تے نائی تے کھلو کے آ تے پیو سا دکھیا تے غم کہنا بسم اللہ کر تیری زندگی ہوے فخر اللہ بھلا کر دے گی اے سچ کہہ نہیں ہوئی پئی اے اللہ ایک کام نہ کریے جڑے جڑے نو پہ بولتے اے جا کے اٹھ باہر وڈ لوے بول پوندے لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے تو چھٹی ہے شاہدہ جی او پائے حیدری سبحان اللہ چوکا روڈا واسطے نہیں دیتی یا ذکر حسین بولن واسطے دیتی ہے یا اپنی حمد و ثنا واسطے دیتی ہے میرا دل حق اللہ میں نہیں میرے سودی بھی نہیں 17-18 جیتی درمیانی رات ہے ملک دا عظیم جلسہ ملک دا مجمع ہے اسی صرف اکلے نہیں تسی بھی نالا کھو دکھیاں تے غم کہنا عباس جاندا ہے جیو سید ہوئے بسانا عباس جاندا ہے چلو کیمرہ تواڈے تے ٹک گیا میرے عزیز میری منت لئی من تے کیمرہ ٹک گیا ہے دکھیاں دے غم مکانا عباس جاندا ہے اجڑے ہوئے بسانا عباس جاندا ہے تے میں پیا تھا
انسان محتاج نہ کرے لا یا ترے سطر چھوڑدا دو پڑھدا سفیر پوری بھی نہیں پڑھدا ہو سکدا ہے میں نصر والے پاس جاواں تے کہ بندے جڑے نو اکھ لا جاؤں نہیں نہیں میں سمجھ دیوڑا ہی نہیں جتھے تے میں کھلوتا میں اپ جو جاگدا تے جے میں جاگدا تے تو لا کیوں سمجھے جنگے سفی نے گھوڑے دی نے 8 سال دا پاس لگدا ہے جے جویلی ہے بھائی سلام ہے بھائی سلام ہے تانوں 8 سال دا غازی ہے گھوڑے دی زین تے مال دا کیا میں علی نو آکھے کوئی جلال بھیجی علی بچہ چا بھیجے گھوڑے دی زین تو چھڑ کے علی دا پتر پیا تھا سید بادوا نہیں دیتا بادوا تے میں کوئی نہیں نہیں ارمانی راسا کنل شیرو بنائی ملک دا مجمع ہے تے میں غازی آباد دی سطر پڑھی ہے تے بندے بولے کیوں نہیں بہت مہربانی بھائی اے ارمان ضرور اسی سر چا ولی والو غازی آباد پہلا بار کیتا ہے جڑا سر اٹھ گیا او تھلے نہیں آیا تھلوان نو رل پے او تھلے نہیں آیا تھلوان نو رل پے ایک چنگے بھلے کاتا بندہ ایک بندے دا ہاتھ رب کے آتا ہے